الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید المرسلین وعلى آله وأزواجه وأولاده وأصحابه وعلماء ملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے، محبت نہ درود صلاۃ و سلام. محبت نہ صلاۃ و سلام علیکہ یا سید یا رسول اللہ. جو بچ گئی زندگی دل آدھے تیری نعت سنا دین بجاوے. جو بچ گئی زندگی دل آدھے تیری نعت سنا دین بجاوے. تیری نعت سنا دین بجاوے. شالا حسن حسین دے نانا دی. شالا حسن حسین دے نانا دی. گل بات کریں دین بجاوے. جو بچی گئی زندگی دلی آدھے تیری نعت سنا دین بجاوے. شالا حسن حسین دے بابے دی. شالا حسن حسین دے نانے دی. گل بات کریں دین بجاوے. جبریل نے آکے سونے نو اس سونے نو من مونے نو. جبریل نے آکے سونے نو اس سونے نو من مونے نو. ایک سکھ ہے عربی چن ڈولا. ایک سکھ ہے عربی چن ڈولا. ایک سکھ ہے عربی چن مایا. میری پیر چمے دین بجاوے. ایک سکھ ہے عربی چن ڈولا. ایک سکھ ہے عربی چن ڈولا. میری پیر چمے دین بجاوے. شالا حسن حسین دے بابا دی. گل بات کرے دین بجاوے. کیا پاک صدیق نگار ہوئے.
کیا پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے کیا پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے سب ڈنگ مارے پاویں لکھ واری سب ڈنگ مارے پاویں لکھ واری سب ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار چلے دین بھی جاوے شل حسین حسین دے نانا دی گل بات کریں دین بھی جاوے توجہ کیا پاک صدیق نگار ہوئے کیا پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے سب ڈنگ مارے پاویں لکھ واری سب ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار چلے دیان بھی جاوے شل حسین حسین دے نانا دی گل بات کرے دیان بھی جاوے شل حسین حسین دے تیرے گھری وچ زارا رہندی ہاں تیرے گھری وچ زارا رہندی ہاں ملک دے رہن والیاں تے بادشاہ زادی سن بادشاہ زادی چھوڑی تھوڑی ایکو کٹاؤ تھوڑی جی تے زہرہ پاک دے کر وچ رہندیاں سن تے جدو آئیاں سن تخت چھوڑ کے آئیاں سن تخت چھڑیا نا تخت چھوڑ کے تے آئیاں تیرے گھری وچ زارا رہندی ہاں تیرے گھری وچ زارا رہندی ہاں ایو فضا میں پئی کہندی ہاں تیرے گھری وچ زارا رہندی ہاں ایو فضا کے عرض کریندی ہاں میری گود چ حسین حسین کھون میری گود چ حسین حسین کھون اکھے لاڈ لڈا دین بجاوے شل حسین حسین دے بابا دی گل بات کریں دین بجاوے شل حسین حسین دے بابا دی گل بات کریں دین بجاوے آکے علی نے سر مواری ہے تیری زندگی ڈیر جو پیاری ہے تیری زندگی ڈیر جو پیاری ہے تیرا سر ہووے میری گودی وچ تیرا سر ہووے میری گودی وچ تیرا سر ہووے میری گودی وچ میں سلام دیا رات گزری جاوے شل حسین حسین دے نانا دی گل بات کریں دیا نب جاوے اللہ دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریا شب اسرا کے دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے عزیزو دوستو اے جڑے بچے مسکرا رہے ہیں میرے ذرا پتر وے کے مسکراؤ توجہ میرے آل میرے مالک نے قرآن وچ فرمایا کہ محمد رسول اللہ محمد اللہ کے رسول ہے شاہ صاحب بڑا سونا خطاب کر کے گئے نے اللہ پاک انہاں دی عمر دراز فرمائے کہ سونا کملی والا ساری کائنات دا سردار ہے کریم آقا رحیم آقا مزمل آقا مائی آقا جند آقا جان آقا نبیان دے سلطان آقا ساری کائنات دی جان آقا میرے سونے کریم آقا علیہ السلام دے غلاموں
اج میں گل تھوڑی جی ابتدا تو کرنی ہے. میرے ذمے بھائی آفت عدنان نے حضرت بلال دی آخری اذان بھی لائی ہے تے بلال دی شان بھی سنانی ہے. یہ بلال دے بڑے بڑے عاشق نے تے اللہ پاک انہاں نوں اسی طرح عشق عطا فرماتا جائے. جدو میرے کریم آقا علیہ السلام پہاڑی تے کھڑیاں ہو کے نا ساری زندگی انہاں مکے دیاں لوکاں دے وچ گزاری تے پہاڑی تے کھڑیاں جدو ہوئے نا 40 سال دی عمر میرے کریم آقا دی ہوئی. وہ پہلے صادق بھی آندے سن تے امین بھی آندے سن. میرے نبی تو وڈا صادق بھی کوئی نہیں تے میرے نبی تو وڈا امانت دار بھی کوئی نہیں. تے میرے کریم آقا کوہ صفا تے کھڑے ہوئے نا, کوہ صفا تے ذرا توجہ کرنا نوجوانوں, میرے ال ویکھنا ہے. اب میں دسن لگا دین جڑا دین ساڈے تک آیا کیویں یہ تو دس کے تے پھر میں حضرت بلال دی شان بیان کرنی. میرے کریم آقا علیہ السلام دے غلاموں, جس وقت کوہ صفا تے میرے کریم آقا کھڑے ہوئے نے نا تے آواز دیتی مکے والےو میری گل سنو. مکے دے لوگ کٹھے ہوئے میرے کریم آقا دی گل سنن لگے. میری سرکار نے فرمایا اگر میں تانوں آکھاں بے پہاڑ دی پرلی پاسو دشمن حملہ کرن لگا ہے, کیا اس گل نوں من جاؤ گے, تسلیم کر جاؤ گے؟ انہاں کیا محمد تو کدی تے جھوٹ بولی ہی نہیں. میرے آقا دا ذکر ہوئے تے مسکرا کے کہے سبحان اللہ. سونا محمد تساں کدی جھوٹ بولی نہیں, تسی صادق ہو, امین ہو, ساڈیاں امانتاں تواڈے کول نے, تسی اتنے شریف ہو, اساں اج تک اندا شریف بندہ ویکھی نہیں. میرے کریم آقا نے فرمایا جے میں تانوں آکھاں بے پہاڑی دے پرلے پاسو دشمن پہ آوندا ہے کیا من جو گے؟ انہاں کیا محمد اسی من جاندے تے دلوں من جاگے. آپ نے فرمایا پھر گل سن لو, قولوا لا الہ الا اللہ. او اللہ ایک جے 360 نو چھڑ دیو, انہاں بتاں نو چھڑ دیو, بس اللہ وحدہ لا شریک ہے, ہوتا کوئی شریک نہیں. وہ خالق ہے, مالک ہے, جبار ہے, قہار ہے, غفار ہے, رحمان ہے, زمین دے بنان والا, زمان دے بنان والا, عبد دے بنان والا, سب دے بنان والا, سورج دے بنان والا, چند دے بنان والا, تاریاں دے بنان والا, آسمانہ دے بنان والا, زمینہ دے بنان والا, پہاڑاں دے بنان والا, درختاں دے بنان والا, انساناں دے بنان والا. وہ خالق ہے, ساری کائنات دا رب ہے. چھٹو 360 نو, انہاں نو چھڈ کے اکو خالص رب دی عبادت کرو جڑا ساری کائنات دا رب ہے. اک چار جس لے نہیں گل سنی نا انہوں نے بڑی تکلیف ہوئی, انہاں گلاں چوکھیاں کرنی شروع کر دیتی. تبت یدا ابی لہب ما, انہاں گلاں شروع کیتیاں. رب فرمایا محبوبہ ہن تو جواب نہیں دینا, سی اپے جواب دے لیں. ہائے ہائے ہائے, ہن تو جواب نہیں دینا, ہن اساں اپے جواب دیواں گے. اگے انہاں نال رل مل کے رہن, ہن پتہ لگ جاتا ہے, انہوں پتہ لگ جاتا. تو اعلان کر دیتا نبی تو بچپن چاہیں جدو کوئی شے نہیں ادو بھی تو نبی سائیں, ادو بھی تو نبی سائیں. انہاں جے تیرے نال گل کیتی نا, انہاں لفظ بڑے الٹے بولے, میرا ضمیر نہیں منتا کہ میں جدے لفظ بولا. رب نے اس وقت فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنى عنہ مالہ وما کسب. جدو اتنی گل کیتی نا, کیا تسی جان دے نو کڈیاں شاناں والا ہے, کنیاں شانہ والا ہے. جدو اتنیاں گلاں کیتیاں, سارے جڑے پیار کردے سن, جڑے صادق تے امین سمجھدے سن, میرے نبی دے خلاف ہو گئے. اینی دنیا دے وچ جتنے نبی آئے نے, جتنے رسول آئے نے نا, رب کعبہ دی قسم نبیوں نے رب دی توحید دا اعلان کیتا ہے. تے جدو توحید دا اعلان کیتا ہے, ظالمہ پتھر مارے نے, ظالمہ تکلیفاں دیتیاں نے. شاہ صاحب حضرت لوط علیہ السلام دا ذکر کر رہے سن, ہود علیہ السلام دا ذکر کر رہے. ذاتی دشمنی کسے نبی پیغمبر دی نہیں سی, لیکن صرف دسیا کہ اللہ خالق ہے, مالک ہے, جبار ہے, قہار ہے. خبردار کسے بت دے سامنے سجدہ نہ کریا جے. جدو بھی عبادت کرو اس مالک دی عبادت کریا جے, تو سجدہ کرنا ہے تو خالق کائنات ہے کہ کرے. اتو دشمنیاں پہ گئی. میرے کریم آقا رحیم آقا جے مکے دے بازاراں وچ چل دے نا, تے بدماش لوگ پیچھے لگ جاندے سن.
اب منڈیڑ جیڑی ہوندی ہے نا منڈیڑ جنہاں نو سمجھنا جے نماز نہ روزہ اج بھی نہیں پڑھدے تے وہ دنیا تے اج بھی پھر رہے نے روڑاں تے موٹر سائیکلاں تے ہنڈل چوک کے پھردے پے ہوندے نے قرآن دے نیڑے نہیں جاندے حدیث دے نیڑے نہیں جاندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سنت دے مطابق زندگی نہیں گزاردے اج بھی ویکھو تے انہاں دی بدماشی وچ زندگی گزرو بدماشی نہیں بغیرتی دی زندگی ہے اس وقت بھی دنیا دے ظالم اس طرح دے لوگ سن جدو میرے کریم آقا مکے دے بازاراں وچ چلدے سن نا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے پیچھے لگ کے جتھے سرکار گل کردے سن وہ پیچھے آ کے آندے دی گل نہ سنیا جی جادو کر جے دی گل نہ سنیا جی بڑے بڑے چودھری جڑے سن نا چودھریاں دین نہیں پھیلایا جدو بھی پھیلایا غریباں دین پھیلایا ہے ماڑے طبقے دے لوگاں دین پھیلایا ہے جدوں میرے کریم آقا بازاراں دے وچ چلدے نے تے او ظالم پیچھے لگ جاندے نے کوئی گردہ اتے سٹدا ہے کوئی گلاں کردا ہے کوئی میرے کریم آقا نو پتھر ماردا ہے میرے کریم آقا بہ کے جے رب دی حمد و ثنا کردے پے نے کئی پتھر ماردے نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے راہ تے کنڈے بچھائے گئے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے گل دے وچ کپڑا پایا گیا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام جی نماز پڑھن لگے نے تو اٹھدیاں اوجریاں سٹیاں گئیاں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے نال بولنا چھڑ دیتا تعلق ختم کر دیتے شیب ابی طالب دیاں کاٹھیاں وچ میرے نبی رہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بڑیاں تکلیفاں دتیاں اس وقت جنے چوری چوری جنہ آ کے دین قبول کیتا سی بڑے غریب سن کدھرے عمار بن یاسر سن ایک کدی ذہن اس گل لیا وے تے کرو تاریخ مدینہ پڑھ کے ویکھو تاریخ مکہ پڑھ کے ویکھو تانوں پتہ لگے کہ دین کنی مشکل ساڈے تک آیا ہے کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام جڑے نے ماڑے ماڑے لوگ جڑے سن حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے کلمہ پڑھیا تکلیفہ دیتیاں گئیاں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 7ویں نمبر تے جڑے غلام آئے نا جنہ 7ویں نمبر تے دین قبول کیتا ہے آکے کلمہ میرے نبی دا پڑھیا او دا نام بلال ہے اچھی کہو سبحان اللہ او دا نام بلال ہے عبداللہ بن جدان دے گھر وچ رہن والے انہاں دے غلام سن حضرت بلال مکے دے وچ ہی پیدا ہوئے آپ دے والد محترم دا نام ربا سی والدہ نام ہمامہ ایک بھائی سی دا نام خالد سی 2 بھیناں سن جدوں بچپن ہی سی نا حضرت بلال دا بچپن سی تے آپ دے والد محترم دنیا تو چلے گئے آپ غلام ہی سن باپ بھی غلام سی بیٹا بھی غلام وقت گزردیاں حضرت ابو بکر صدیق انہاں گلیاں دے وچوں جڑے محلے وچوں بازار وچ حضرت بلال رہندے سن حضرت ابو بکر صدیق کولوں گزردے سن کدی اب بلال چکی پی رہے نے تے چکی پی رہے نے کدی بازار دے وچ بیٹھے نے تے حضرت ابو بکر صدیق آندے ہیں چھڑ دے انہاں نوں آجا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ تے پڑھ لائے دعوت حضرت ابو بکر صدیق نے بلال نو دیتی ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدوں 34-35 سال دے قریب عمر ہوئی نا پر جوانی حضرت بلال تے آئی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت ابو بکر صدیق نے دعوت دیتی تے کلمہ پڑھ لیا بلال نے کلمہ پڑھ لیا لیکن میری سرکار نے فرمایا کسی نو دسنا نہیں چوری چوری کلمہ پڑھیا نا چوری چوری کلمہ پڑھیا تے کسی نو دسنا نہیں چھپ چھپ کے نا رات نو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام اٹھ دے سن بستریاں تے 12:30 بجے تک نو سوندے نہیں سن اس وقت ابتدا سی دشمن سارا زمانہ وہ دشمن سی مکے دے لوگ کافر سن بڑے بڑے بے ایمان کافر سن مربیاں دے مالک کافر سن بڑیاں خزانیاں دے مالک کافر سن لیکن جدو حضرت بلال نے کلمہ پڑھیا نا حضرت عمار بن یاسر نے پڑھیا حضرت سمیہ نے پڑھیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں رات نو چھپ کے سرکار دی بارگاہ وچ حاضری لواندے سن تے دروازیاں چ جانا نا چھپ کے جانا ہائے میں صدقے جاواں چھپ کے جانا کوئی باہر ویدا تے نہیں پیوں کیونکہ ماڑے سن نا کمزور سن طاقت اتنی نہیں سی چھپ کے جانا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت بلال نے جدو کلمہ پڑھ لیا نا سرکار فرمایا بلال اجے دسنا نہیں کسی نو اجے اسی تھوڑے ہیں اجے دسنا نہیں کسی نو ٹھیک ہے یا رسول اللہ جویں حکم ہوئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا تے جڑا سچا عشق ہوئے وہ چھپ نہیں سکدا وہ چھپدا نہیں جتھے عیب ہوئے اوتھے عشق نہیں ہوندا تے جتھے عشق ہوئے اوتھے عیب ہوئے تے پھر بھی چھپ جاندا ہے جس وقت حضرت بلال نے کلمہ پڑھ لیا نا تے دسیا کسی نہیں ایک دن بت خانے گئے
حضرت بلال نے نا انج کر کے بتاں نوں ویکھیا نا تے عشق اندر پامبڑ چلایا اندر پامبڑ لایا دیتا بس سرکار دا میں کلمہ پڑھنا والا اس رب دے سامنے سجدہ کرن والا لیکن اجے دسیا کسی نوں نہیں پھڑیا نا تے انج گارا پھڑیا نا گارا پھڑیا گارا پھڑ کے تے بتاں دے منہ تے ماریا جدو بتاں دے منہ تے ماریا نا تے کئیاں بے ایمان ویکھیا انہاں کہ بلال اے کی کردا پیا ساڈے خدا نے واسا کہ یہ چنگے خدا نے اجے دسیا نہیں بلال نے یہ چنگے خدا نے اجے تک بلال نے دسیا نہیں کہ میں کلمہ پڑھیا ہو سکے یہ چنگے خدا نے کہ جڑے اپنے منہ تو گارا ہی نہیں اتار سکتے اینی گل ہوئی نا تے عبداللہ ابن جدان جڑے نا او دے بندے آ گئے چودھری کٹھے ہو کے آ گئے جنہ ویکھیا سی بلال نو تھوپا مار دیاں مٹی مار دیاں بتاں نو ویکھیا انہاں کیا عبداللہ بن جدان گل اتنی ہے جڑا تیرا غلام ہے نا بلال اے ساڈے خداواں نال لیننے کیتے اے راتوں رات اٹھیا اس فری امیہ بن خلف نو حضرت بلال دے دیتا پیسے نہیں لے کوئی معاوضہ نہیں لیا حالانکہ غلام خریدیا جاندہ تھی اس معاوضہ نہیں منگیا پیسے نہیں منگے اس وقت بس کول رکھ لے کردیاں نا صبح دا ویلا ہویا تے خانہ کعبہ کول اج بھی چلے جاؤ نا جڑے او لوگ نے نا انہاں نسلاں دے وچوں اج بھی او خانہ کعبہ دے کول آکڑ کے انج باندھے نے کرسیاں دے اوتے باندھے نے جے کوئی اج ہی تواڈے وچ بیٹھا ہے تے بے شک اندازہ لا لوے جے اج بھی کلمہ پڑھ کے بھی آکڑ انہاں دی نہیں کی خانہ کعبہ کول حالانکہ جائے بندہ فقیر بن کے جائے نوکر بن کے جائے جڈا بھی مجدد ہوئے مفتی ہوئے جڈا بھی بادشاہ ہوئے رب دے گھر وچ جائے تے اپنی قدر انج سمجھے بھائی میں اس خاک نال بھی میری شان آلہ نہیں لیکن او اج بھی کرسیاں تے بیٹھ کے او مکے دے سردار کلمہ پڑھ کے بھی او انہاں دے وچ انا اجے تک موجود ہے جس وقت صبح دا وقت ہوندا سی نا تے سارے مکے دے سردار اکٹھے ہوندے سن اپنے اپنے غلاماں نوں لیاونا تے دیواراں دے نال کھڑیاں کر دینا اوتھے کھڑے ہو جوئے اوتھے نوکروں کھڑے ہو جو نوکراں وچ کھڑے ہو جڑا آپ لت چاڑنی تے گلاں کرنیاں جس وقت گلاں کرنیاں نا تے ایک دوجے نال گل کرنی میرا غلام انجے تے انجے ساریاں گفتگو کرنی گل شارٹ کٹ کرن لگا میں تھوڑی جی لیکن اس وقت حضرت عمار بن یاسر نے کلمہ پڑھ لیا سی تے بازاراں دے وچ رب دا قرآن بھی پڑھدا سی تے اس وقت حضرت بلال جڑے حضرت عمار بن یاسر نے نا رب دا ذکر بھی کردے نے تے سونے نبی دا ذکر بھی کردے نے انہاں دنیا دے ظالماں نے پکڑ کے حضرت عمار بن یاسر دیاں لتاں نوں انج کر کے رسیاں بدیاں بن کے لے کے آ گئے خانہ کعبہ دے وچ گھسیٹ کے لے کے آ گئے جس وقت خانہ کعبہ دے سامنے حضرت عمار بن یاسر آئے کون عمار بن یاسر جنوں تھم دے نال بنیا گیا حضرت یاسر نو بنیا گیا حضرت عمار نو بنیا گیا حضرت عمار دی والدہ محترمہ جڑیاں نا جنہاں دا نام حضرت سمیہ نے اسلام دے وچ پہلی شہید عورت جڑی او دا نام حضرت سمیہ ہے جس سونے نبی دی عظمت تو سب کوئی قربان کر دیتا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس طرح حضرت عمار بن یاسر آئے نے آکے کوڑے مار دے پہنے 360 دے بارے کی خیال ہو سکے جھوٹے نے اینی ظلم ہونے دے باوجود اینی سزا ملن دے باوجود حضرت عمار بن یاسر اندے نے جھوٹے نے اچھا امیہ اٹھ کے آیا جدو امیہ آیا نا اٹھ کے تے حضرت عمار بن یاسر دے اے گردن تے رکھ کے نا پیر دبا کے ٹھڈا مار کے اندہ دس تیرا محمد آندہ کی اسا کیا میرا سونا محمد آندہ ہے کالے تے گورے وچ کوئی فرق نہیں کالے تے گورے وچ کوئی فرق نہیں سب برابر نے بس اللہ دی بارگاہ چ او افضل ہے جڑا زیادہ پرہیزگار ہے انہاں کہا اچھا ایک منٹ صبر کر تیر تو پوچھ لینا حضرت بلال فرماندے نے میں دیوار دے نال لگا ہاں کالا رنگ ہے حضرت بلال دا چپٹی وانگو ناک کے موٹے موٹے ہونٹ نے انج کر کے نا امیہ پھڑ کے حضرت بلال دی تون تو حضرت بلال آندے میں تو پھڑ کے نا ایک بازو تو پھڑ کے لے کے تے عمار بن یاسر دے کول لے کے آ گئے جس وقت کول لے کے آئے نا تے آندے نے عمار بن یاسر دس اے بلال میرا غلام ہے نوکر ہے میری جتیاں وچ باندھا ہے میرے قدماں وچ باندھا ہے اے دے بارے تے میرے بارے کوئی فرق ہے وے ہوئے حضرت عمار بن یاسر آندے نے رب کعبہ دی قسم تیری نظر وچ فرق ہوے دا میرے محمد دی نظراں وچ فرق نہیں ہو سکدا آئے اچھا بلال کارے خاص کردہ بلال کارے خاص غلام بلالا کوڑا پھڑ یار کوڑا پھڑ انہیں کوڑے مار انہوں یاسر نو کہ 360 دے بارے اگے سر چکا دے وے ایک خدا نو چھوڑ دے وے حضرت بلال نے رب کعبہ دی قسم کوڑا ہاتھ وچ پھڑیا یار ان پتہ بلال نو ماریا نا تے انہاں چکی دے وچ پی دینا ہے بلال نو پتہ ہے ویلنے دے وچوں لگ جانا ہے حضرت عمار بن یاسر اس طرح کر کے جس وقت کوڑا پڑھایا نا امیہ نے
ਫੜਾ ਕੇ ਤੇ ਇੰਜ ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਉਤਬਾ ਸ਼ੈਬਾ ਦੇ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਬੈਠਾ ਹੈ ਤੇ ਜਾ ਕੇ ਆਂਦਾ ਹੈ ਹੁਣ ਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਤੋਂ ਫਾਰਗ ਆ, ਮੈਂ ਤੇਰਾ ਕੰਮ ਜ਼ਰੂਰ ਕਰਾਂਗਾ ਪਰ ਇਸ਼ਕ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਕਰਾਂਗਾ। ਤੇ ਇਹ ਬੋਲ ਗਿਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਇੱਕ ਅਰਫੀ ਸਜਣ ਤੇ ਸਾਨੂੰ ਦਿਸਦਾ ਵਾਂਗੇ ਕੁਰਾਨ ਸੂਰਤ ਯਾਰ ਦੀ ਓਏ ਤਕੀਦ ਯਾਰਾ ਇਤ ਸਭ ਅਮਲਾ ਦੀ ਜਾਨ ਜ਼ਿਕਰ ਨਬੀ ਵਿੱਚ ਖੋਇਆ ਰਹਿਣਾ ਤੇ ਸਾਡਾ ਇਹ ਹੋਈ ਵਿਰਦੀ ਜ਼ਬਾਨ ਆਜ਼ਮ ਸਾਡਾ ਓਏ ਦੀਨ ਕੀ ਪੁੱਛਣੇ ਆਜ਼ਮ ਸਾਡਾ ਓਏ ਦੀਨ ਕੀ ਪੁੱਛਣੇ ਤੇ ਸਾਡਾ ਇਹ ਹੋਈ ਦੀਨ ਈਮਾਨ ਆਜ਼ਮ ਸਾਡਾ ਓਏ ਦੀਨ ਕੀ ਪੁੱਛਣੇ ਤੇ ਸਾਡਾ ਇਹ ਹੋਈ ਦੀਨ ईमान जदू हज़रत बिलाल ने कोड़ा जमीन पे सटिया मेरे नबी दे गुलामा उमिया नूं बड़ी तकलीफ हुई हज़रत बिलाल नूं आके पकड़ लिया जदू बिलाल नूं पकड़ा कदी थप्पड़ मार देने कदी कोड़े बिलाल दे जिस्म ते चल गए ने मेरे नबी पाक सल्लल्लाहु दे गुलामा मारदा मारदा अपनी हवेली वाले जदू बिलाल लेके गए बिलाल आहदा की आवाज क्या निकालता है अपने कमली वाले वाल चेहरा करके आंदा सुनिया जिन्हें दर्द दिता ओह देवे दुआ जिन्हें दर्द दिता ओह देवे दुआ मैं मरीज होवा ओ तबीब होवे जिंद निकले यारी दे कदीमा विची जद निकले यार करीब मारदे लेके जा रहा है हज़रत बिलाल सरकार दी बारगाह च अर्ज़ां करते जा रहे हैं आहदा दी आवाज़ां निकालते जा रहे हैं जदों मियां मारदा मारदा थक गया ना तो कमरे दे विच बंद कर दिता जिस वक्त बंद किया ना रात गुजरती पई है नौकराना कहंदा खास रखिया जे ख्याल इनू सौण ना दे जे इको थोड़ी जी काटा फसी इनू सौण नहीं देना हज़रत बिलाल आख्या सौण दी लोड़ केड़ी है सरकार ते दरूद ना पढ़दा रवांदा हाय हाय पढ़ता रवांगा हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु सारी रात सरकार ते दरूद पढ़ते रहे जदों सुबह दा वेला होया ना ते उमी आया आ कहंदा है बिलाल नूं आखो कलमा छड़ दे इन्हूं मैं माफ कर देवांगा नौकर आए नौकर आके हाथ बन्ने साडा पेटी भरा है बेली है यार है ते इंज कर कलमा छड़ दे आपने फरमाया ये नहीं हो सकता ये नहीं हो सकता उन्हें क्या तेनों मार बड़ी पवेगी फरमाया नहीं जेड़ा सरकार दा गुलाम हो जाए मौत तो डरदा ही नहीं ना वो सरकार तो नहीं डरदा खुदा दी कसम इस दुनिया दे जालिम ने मार मार के ना थक गया उमिया मार मार के थक गया एक दिन अबू जहल दे कोल टुर गया अबू जहल और दिल मेरा इंज करदा बिलाल नूं कत्ल कर देवां इन्नी गल की ना ते अबू जहल आख्या बंदे दा पुत्र बन जे कत्ल कर दित्ती ते लोकां ने किड्डा बुज़दिल है कलमा नहीं छुड़ा सकिया ते कत्ल कर छड़िया हया कर इंज ना कत्ल करिए साडी तौहीन है
इंज नहीं करना। अच्छा सुबह का वक्त होया ना ते हजरत बिलाल वास्ते मुंडे बुलाए, मक्के दे बेईमान जिहड़े बेहया शराबी सन, बदकिरदार सन, बुलाए। हजरत बिलाल ते कदमां विच रस्सी बन लई। रब्बे काबा दी कसम, वाह बिलाल तेरी अजमत तो सदके जावां, मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नां तो अपनी जान कुर्बान करने वाला बिलाल है, हर वक्त सरकार दा जिक्र करने वाला बिलाल है। जदों हजरत बिलाल नूं इंज करके लैके बाजारां दे विच चलदे ना, पूरे महल्ले दे इकट्ठे, मक्के दे बच्चे इकट्ठे हो जांदे ने, कदी पत्थर मारदे ने, कदी मोड़े मारदे ने, कदी गलियां दे विच घसीड़दे ने। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा गुलाम जेड़ा ना, आहद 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 अल्लाह दी हम्दो सना करदा है। इतने मारदे ने तत्ती रेत दे उत्ते लिटा के ना, तत्ती रेत दे उत्ते, मक्के ते मदीने दी बड़ी गर्म इलाका है, लेकिन ते रेत भी बड़ी गर्म हो जाती है। उस तत्ती रेत दे उत्ते हजरत बिलाल दी नंगी कंध लिटा के ना, ते दुनिया दे जालम उन्हां जख्मां दे उत्ते लिया के पत्थर रख देंदे सन, लेकिन बिलाल फिर भी करीम आका दा जिक्र करदा सी, रब दा जिक्र करदा सी। लोहे दी सलाखां गरम कर करके ना, गरम कर करके तेरे मेरे तक ते दीन एवें आ गया ना, इसे तू तो कदर नहीं। जे कोई भरा कुर्बान किया हुंदा, जे अपना तन कुर्बान किया हुंदा, उन्हां तो ही पुछ लै जिन्हां पाकिस्तान बनाया, कितनियां कुर्बानियां दे के तेरा मुल्क बनया। ते जिन्हां दीन बचाया उन्हां नूं पुछना, जिन्हां करबला सब कुछ कुर्बान करके तेरे तक दीन पहुंचा सके। सलाखां लोहे दियां गरम करके ना हजरत बिलाल दे जिस्म ते लांदे सन, ते फिर भी कमली वाले दा जिक्र बिलाल नहीं छड्या। पत्थर मारे ने, जिरिया लोहे दियां गरम करके हजरत बिलाल नूं पा देंदे सन। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, जिस वक्त बिलाल हजरत अबू बकर सदीक कोलों गुजरे ना, ते आखदे ने बिलाल थोड़ा जिहा हौली अल्लाह अल्लाह कर लिया कर। आख्या सोनिया कदी बाजार गए हो? जी गए हाँ। आख्या उत्थे जेड़ा भांडा खरीददे ओनू ठोकर मार दो, कच्चा है कि पक्का है? मैं बस अजे मेरा रब इम्तिहान लेंदा पिया, अजे कच्चा है कि पक्का है, आजमा रहा मेरा मालिक। मेरा मालिक जिवें राजी होए ना उंज होवेगा। हजरत बिलाल नूं बड़ियां तकलीफां दित्तियां। एक दिन मेरे करीम आका कोलों गुजरे ना, करीम आका अलैहिस्सलातु वस्सलाम कोलों गुजरे, ते मेरे करीम आका दी अखां विचों आंसू आ गए। मेरी सरकार ने रब की बारगाह दुआ की, मालिक सोना कदी मैनू पैसा देवे ना ते मैं बिलाल नूं आजाद करा लवां। पसंद तक गल होर नहीं। मेरी सरकार ने फरमाया कदी मालिका पैसे देवे ना ते मैं बिलाल नूं आजाद करना। अजे गल करके सरकार अजे घर ही पहुंचे ने, तो उधरों अबू बकर भी करीम आका दी बारगाह विच आ गए। उच्ची कहो सुभान अल्लाह। हजरत अबू बकर सदीक जदों कोलों गुजरे ने मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामा, हजरत बिलाल दे कोलों जदों गुजरे ने, हजरत बिलाल दी हालत वेखी, जख्मां नाल जिस्म चूर चूर। हजरत बिलाल दी ज़बान ते अल्लाह अल्लाह दा जिक्र। कदी दुनिया दे जालम पत्थर मार दे ने, कदी दुनिया दे जालम ज़रिया गरम पा देंदे ने, कदी ततियां रेतां ते लिटा देंदे ने। वाह अबू बकर तेरी अजमत तू सदके जावां, मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामा। जदों अदरू अबू बकर सदीक मेरे सोने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह विच गए ने, जाके अर्ज़ कीती सोनिया दुनिया दे ज़ालिमां बिलाल नूं बड़ा मारिया है, इन्नियां तकलीफां दित्तियां ने, बिलाल दा जिस्म चूर चूर जख्मां नाल हो गया है। सोने नबी ने जदों गल सुनी, लोगों कसम रब दी मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आंखां विचों आंसू आ गए। हजरत अबू बकर सदीक कर चले गए, हजरत अब्बास नूं बुलाया, आख्या मियां मेरे खिलाफ मेरी इंदी बनदी नहीं, जा बिलाल दा मुल लाज बिलाल नूं खरीद लवांगे। हजरत अब्बास जदों गए ने मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामा, आख्या मियां इन्हूं ना तकलीफां दे, इन्ने ना दुख दे। जदों इतनी गल कीती है, उमिया बोल के आंदा चल तू खरीद लै। जदों इतनी गल कीती, मंगया की आंदा 2000 दिनार भी दे दो, 2000 सोने दे दिनार दे दो, 4000 का भी जिक्र है, 40 क्या चांदी का भी जिक्र है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम जदों हजरत अबू बकर सदीक दे कोल गए ने, आख्या अबू बकर सोनिया ओ पैसे इन्ने मंगदा बिलाल किवें खरीदांगे। हजरत अबू बकर सदीक उठ गए, आंदे ने अब्बास वीरा अज बिलाल दी कीमत
اگر یمن دا میں بادشاہ ہوا اے یمن دی بادشاہی بھی منگے گا سی یمن دی بادشاہی عطا کر دے گے جدو اتنی گل کی تھی حضرت ابو بکر صدیق بھی نال آ گئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں کیا میاں بول کی جانا ہے حضرت بلال نو خریدن واسطے ابو بکر نے گل کیتی ہے میاں بول کے آندا ایک تیرے کول غلام ہے او دے دے ایک غلام ہے وہ دے دے دو تیرے کول ایک نتاس نامی غلام ہے وہ دے دے ایک دی بیٹی ایک دی بیوی وہ دے دے تے نال 2000 دینار دا بھی ذکر ہے 40 اوقیہ چاندی دا بھی ذکر ہے 10,000 دا بھی دینار دا ذکر ہے 40,000 دا بھی ذکر ہے انہیں جس وقت لے کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لے کے چلے نا بلال نو لے کے چلے تے کیا سونے نبی دی بارگاہ وچ نہیں جانا بلال سونے کریم آقا دی بارگاہ وچ نہیں جانا آؤ پہلے تو انہوں کر لے کے چلا جس وقت حضرت ابو بکر صدیق لے کے گئے نا غلام سی نا بلال تے زخم سارے جسم دے ہوتے زخم نے تے حضرت ابو بکر صدیق نے چٹائی تے بٹھایا نال آپ بہ گئے حضرت بلال کیا سانو تے نال کو کھانا بھی نہیں سی کھان واسطے دیندا بان واسطے جگہ تے دور دی گل جدو حضرت بلال دے سامنے حضرت ابو بکر صدیق بیٹھے تے اپنے بیٹے نے آواز دی تھی بیٹا تیل گرم کر کے لے آؤ تیل گرم کر کے لے آندا نا اے ڈبل آواز ہوندی ہے جس تو سیٹنگ نہیں ہو رہی اے جیڑی نا ڈبل آواز نہ پوے بیس دے رکھو جتھے اگے رکھ دے تھوڑا جہا اتھے رکھو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لیا کے تیل حضرت بلال دے انج کر کے زخمہ تے آپ پہلان دے نے جس وقت زخمہ تے تیل لایا نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ابو بکر صدیق نے حضرت بلال دی اکھاں وچ آنسو آ گئے آپ نے فرمایا بلال جتنا رونا ہی نا ہن ساڈے کو رولا ہے سونے کریم آقا دے سامنے جا کے روویں نا ساری دنیا روے ابو بکر نو پرواہ نہیں ہوندی تے جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اکھ وچ آنسو گرے نا تے ابو بکر دا دل ڈول جاندے کلیجہ پھٹ جاندی میرے سونے نبی دے کول جا کے نہ روویں حضرت ابو بکر صدیق بھی زخماں نو ویکھ کے روئے تے قسم خدا دی حضرت بلال دیاں وٹائیں نکل گئیاں تے پکی گل کیتی ہے کوئی ایک دو دن گزرے نا تے بلال عرض کردے نے سونے ابو بکر چلو کریم آقا دی بارگاہ تے وچ تے لے چلو نا جس وقت لے گئے تے حضرت ابو بکر صدیق فرماندے نے بلال میں پھر تینوں پکی کردا پیا ہن جیڑا رونا ہی نا ایتھے روویں سرکار دی بارگاہ چ روویں نا جس سرکار رون تے ابو بکر نو تکلیف ہوندی آ سرکار جے اکھ چوں آنسو آوے تے ابو بکر دا دل ٹکڑے ہو جاندا ہی میرے سرکار نو میں ہسدیاں ویکھاں تے میرا دل خوش رہندا ہی میں چہرے تے ٹک ٹکی لا کے ویکھنی تے خیال کری میرے سرکار نو رواویں نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں جدو حضرت ابو بکر دے حضرت بلال چلے نے نبیوں دے سلطان دی بارگاہ جائے نے واہ ابو بکر تیری عظمت تو صدقے جاواں واہ بلال تیری عظمت تو صدقے جاواں سرکار دی بارگاہ وچ آئے نے نبیوں دے سلطان اٹھ گئے نے ساری کائنات مالک اٹھ گئے جدو سرکار اٹھے نے قسم رب دی لوگوں حضرت بلال نو سینے نہ لایا میرے نبی دیا اکھاں وچوں آنسو آ گئے بلال جدو سامنے بیٹھے نے ایک بار چہرہ پر کے ویکھی آئے ودو ہاتھ مکھڑے تے نظر پئیے واہ بلال تیری عظمت تو صدقے جاواں کدی واللیل دیاں زلفاں ویندا کدی آمین دے کنڈل ویندا ہے کدی علم نشرہ دا سینہ ویندا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں ہن بلال تو ویکھے تے اکھاں وچوں آنسو آ جانے نے ہن نظراں چکا کے کول بیٹھ گئے نے میرے نبی نے اپنے پیارے غلام بلال نو سینے نال لا لیا کہ بلال تینوں دنیا دے ظالماں بڑیاں تکلیفاں دتیاں نے بلال میرے سونے نبی نو رج رج کے ویدا پیا ہے ادھروں گولڑے دے تاجدار دی کلم اٹھی لوگو دنیا تے بڑے حسین و جمیل آئے نے بڑے بڑے سونے آئے نے پر میرے نبی ورگا سونا کوئی نہیں آکھیا مکھ چند بدر شاشانی مت چمک دلاٹ نورانی مکھ چند بدر شاشانی مکھ چند بدر شاشانی مت چمک دلاٹ نورانی کالی زلف تے اک مستانی
کالی زلف تے اک مستانی ہے مخمور کیاں ہن نور بریاں کتے میرے علی کتے تیری سنا اس صورت نو میں جانا کا کہ جان جہانا کا سچ آقا تے رب دی میں شانا کا جس شان تو شانہ سب بنیا سبحان اللہ ما اجمل کا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما آسن کا ما اکمل کا کتے میرے علی کتے تیری سنا کتے میرے علی کتے تیری سنا کتے میرے علی کتے تیری سنا مشتاق کیاں کتے جائڑیاں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو نبیاں دے سلطان نے کول بٹھایا اندر آواز دیتی سیدہ زینب چھوٹیاں جیاں نے میرے نبی دی بارگاہ وچ آ کے حاضر ہو گئیاں سرکار پوچھ دینے آدھے نے زینب بیٹی جی بابا آکھیا کر دے وچ کھان نو چیز ہے وے بابا جانی کھجوراں پیاں نے اما ختیجہ نو پیغام بھیجیا حضرت بلال نے کلمہ پڑھیا آزاد ہو گیا اما ختیجہ الکبریٰ نے جدو کھجوراں بھیجیاں نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں او بلال جنوبیہ نال نہیں سی بیٹھ دیندا او بلال جنوبیہ کدی آرام نہیں سی کرن دیندا اج نبیاں دے سلطان کھجوراں کھول کھول کے اپنے ہتھاں نال بلال نو پہ دیندے نے ہائے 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 میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کھجور کھول دین تے وچ گٹک کڈ لے دین کڈ کے نا تے میرے سرکار انج کر کے اگے کر دین تے بلال آندا یا رسول اللہ میں خود لے لینا میری سرکار نے فرمایا نہیں نہیں بلال تو ساڈا مہمان ہے نا حضرت ابو بکر صدیق عرض کرتے ہیں یا رسول اللہ میں کھجوراں دینا فرمایا ابو بکر سانو پتہ ہے تو بڑی خدمت کیتی اپنے گھر یہ ہن ساڈا گھر ہے ہائے ہائے ہن ساڈا گھر ہے تے اسی اپنے گھر وچ تے بلال دی ساڈا حق بندا نا ساڈا مہمان ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں وقت گزردا رہیا حضرت بلال نو جس وقت سرکار نے فرمایا بلال سکون کر عرض کردے نے ہاتھ بن کے بلال عرض کردے نے سونیا میں تانوں پتہ محنت کرن دا بڑا عادی ہاں میں ویلا رہنا پسند نہیں کرتا میری کوئی ڈیوٹی لاؤ میری ڈیوٹی لو میں کوئی مزدوری کرا میں تواڈے نال رہواں تواڈا غلام ہاں پکا پکا بس میرے واسطے دعا کرو ساری زندگی میں تواڈے تو وچھڑا نہ تواڈے کولوں بس جب تک زندگی ہے تواڈے نال ہی رہواں میرے کریم آقا نے فرمایا چلو بلال پھر انج کرنے ہاں تینوں ایک نیزہ لیا کے دئیے باڈی گارڈ نہ بنا لے کائنات دے اندر سب تو پہلے باڈی گارڈ جیڑا بنیا حضرت بلال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بنیا میرے کریم آقا نے نیزہ لیا دیتا بلال خدا دی قسم سرکار دے کدی اگے چل دے سن کدی پیچھے چل دے سن کدی سجے چل دے سن کدی کھبے چل دے سن جدو نماز دا ٹائم ہوندا سی تے انج کر کے نیزہ گڈ دیندے سن بلال دو ہی کام کیتے نے پھر ایک اذان دیتی ہے سرکار دی بارگاہ چا کے حاضری دیتی ہے یا رسول اللہ جماعت دا ٹائم ہو گیا ہے دوسرا کم بلال نے ایک کیتا ہے کہ زہرہ پاک دے دروازے دے سامنے بہ گئے نے سویر تو لے کے شام تک نماز تو فارغ ہو کے زہرہ بیٹی کوئی کم ہوئے تے نوکر نو دسیا جے یا لجپال علی دے دروازے سامنے بلال بیٹھا ہے یا نبیان دے سلطان دے دروازے سامنے بیٹھا ہے تے چلدا مدینے دیاں گلیاں چے یا مکے دیاں گلیاں وچ تے آواز جنت چوندی جدو میرے کریم آقا دا وصال ہویا نا میرے کریم آقا دا وصال ہویا تین ہستیاں میرے کریم آقا دے وصال تو بعد مسکرائیاں نہیں توجہ کریا جے نوجوانوں تین ہستیاں میرے کریم آقا دے وصال تو بعد نہیں مسکرائیاں ایک حضرت ابو بکر صدیق میرے کریم آقا دے وصال تو بعد مسکرائے نہیں غلامہ عرض کی تھی پیر پائیاں عرض کی تھی ابو بکر تسی کدی مسکرائے نہیں آپ نے فرمایا جدو دا میرا چن ٹر گیا میں نے مسکرانا بھول گیا جدو دے کملی والے ٹر گئے نے میں نے اسن دا والی بھول گیا ابو بکر تو آڈے منہ چپ پجے کشبو گوشت دی کشبو ہوں دیئے حضرت ابو بکر صدیق فرماندے نے لوکاں رو رو کے اپنے ابال کٹ لینے
میرا اندر انج رج گیا جدوں میں سرکار نو یاد کرنا نا میرا اندر انج ابلدا جویں ہانڈی دے وچ گوشت ابلدا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں انج شکریت گل بندی ایک حضرت ابو بکر صدیق نے سرکار دے جان تو بعد کدی مسکرائے نہیں دوسری ہستی جدا نہ لینا واسطے سر بھی چکانا پوندا ہے گردن بھی چکانی پوندی ہے زہرا پاک نے اپنے بابا دے وصال تو بعد مسکرائیاں نہیں ہسیاں نہیں جدو بابا دی یاد ہوندی تے مدینے دے وچ زہرا پاک روندیاں سن مدینے دیاں عورتاں بچے چھوڑ کے آ جاندیاں سن آٹا گندیاں چھوڑ کے آ جاندیاں سن قدماں چا کے بہ جاندیاں سن آندیاں سن زہرا انہاں نہ رویا کرو تسی روندے ہو نا جدو تسی روندے ہو ساڈے بچے دودھ پینا چھوڑ دیندے نے زہرا پاک فرماندیاں نے چلو میں نہیں روندی مینوں دسو میرے بابے رنگا کسے دا بابا ہے تیسری ہستی حضرت بلال نے یار اے عشق سچا ہے نا اندر دا عشق ہے حضرت بلال نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جدو وصال ہویا نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سارے غلام بھی بڑے روئے دیواراں نال گل لا لا کے روندے نے گلیاں دے ککھاں نو پکڑ پکڑ کے روندے نے کوئی پوچھدا کہ میرے نبی نو نہیں ویکھیا کوئی آندا میری سرکار ادھر نہیں گئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت بلال نے جدو اذان دیتی نا سرکار دے وصال تو بعد تے اشہد ان محمد رسول اللہ دے جملے بولے تے اکھاں کھولیاں حضرت بلال بے ہوش ہو گئے حضرت ابو بکر صدیق دی بارگاہ عرض کی تھی سونے ہن میرا دل نہیں کردا لوگ مجبور کردے سن بلال اوویں اذان سنا جویں سرکار دے ہوندے سناندا تھا آپ نے فرمایا میرا ہن ایتھے مینوں لوگ مجبور بڑا کردے نے ابو بکر اجازت دے دیو حضرت ابو بکر صدیق جس وقت حضرت بلال دی گل سندے سن تے رو پوندے سن بلال تینوں وینے تے سرکار دی یاد اور تڑپا دیندی ہے اسی تینوں ویکھ کے گزارا کر لینے ہاں حضرت عمر فاروق بھی جنوں سردار رکھنوں دا نام بلال ہے حضرت ابو بکر صدیق جنوں سردار رکھنوں دا نام بلال ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر جنگ دے زمرے اجازت مانگی چلے گئے ملک شام وچ وقت گزاریا جدو وقت گزاریا نا حضرت بلال نے ایک دن کریم آقا رحیم آقا مزمل آقا مئی آقا جد آقا جان آقا نبیاں دے سلطان آقا ساری کائنات دے جان آقا میرے سونے دی زیارت ہوئی حضرت بلال قدماں دے وچ جس وقت آ گئی میری سرکار فرماندے نے بلال جی یا رسول اللہ فرمایا بلال تو مدینہ چھوڑ گیا جنہوں خواب دے وچ نبیاں دے سلطان زیارت کرنا اور چاہی دا کی اے بلال تو ہے جے سرکار دا رج رج کے چہرہ ویکھیا او میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں سچے سی غلام بن جائیے دنیا دا مال دنیا تے رہ جانا کوٹھیاں ایتھے رہ جانیاں دولتاں ایتھے رہ جانیاں رب کعبہ دی قسم سرکار دے شکم ہونا جے نوجوانوں سدا جوانیاں نہیں رانیاں میرے کریم آقا دے قدماں نال بلال خواب دے وچ چمٹ گئے بلال آجا ساڈا دل کردا پیا ملن صبح دا وقت ہویا کپڑے لے سواری تے سوار ہوئے ملک شام وچوں 10 دناں دا سفر آ تقریباً مدینہ شریف حضرت بلال سواری تے بیٹھے 5 دن دا سفر کیتا ہے نا بس سرکار دا ذکر کردے درود پڑھدے سرکار دے سواری تے بیٹھے نے تے دوڑائی جاندے رہے 5 دن دا سفر کیتا رستے دے وچ سواری مر گئی عقل کیا بلال اگا سفر بڑا مشکل ہی اگا پتھر لا گئی پیر پھٹ جان دے گردہ پہ جائے گا کپڑے پھٹ جان گے بلال نہ جا عقل متا دیندا پیا عشقاں دا بلال تینوں نہیں پتا کس بلایا جنہ واسطے ماراں کھدیاں نہیں جنہ واسطے تکلیفاں برداشت کیتیاں نے بلال اس کریم آقا تینوں بلایا ہے حضرت بلال چل پائے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو حضرت بلال چلے نے سونے نبی دا غلام چلے درود درود سلام پڑھ دیا حضرت بلال مدینے شہر ال چل پے قسم رب دی مدینہ سونے ہی بڑا ہے جنہ اج بھی مدینہ تے مکہ ویکھ لیا انہاں دا دل اس دنیا تے نہیں لگدا جدو حضرت بلال چلے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت بلال چلدے جا رہے نے پیراں وچ چھالے پے گئے نے کپڑے کنڈے لگ لگ کے پھٹدے جا رہے نے سر دے وچ گرد پے گئے حضرت بلال جا رہے نے جدو اود پہاڑ آیا حضرت بلال اود پہاڑ دے اوتے چڑھ گئے نے اود پہاڑ تے کھڑے ہو کے اود پہاڑ نال مخاطب ہو کے اندے نے اوے اود پہاڑ
تو بھی سونے آقا نال پیار کردا سا میں بھی سونے آقا نال پیار کرنا وا اود پہاڑ نو مخاطب کر کے آدھے اود پہاڑ ایتھے حضرت حمزہ شہید ہوئے ایتھے میرے کریم آقا کھڑے ایتھے میرے کریم آقا نماز پڑھتے رہنے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے بلال جدو وقت یاد آیا جدو سرکار دے نال وقت گزاریا یاد آیا بلال دیا ٹائیں نکل گیا نے بلال اود پہاڑ لوے کے روئی جا رہے نے کدی حضرت حمزہ رضی اللہ تعالیٰ نے جتے شہید ہوئے نے کدی اتے کھڑے ہو کے روندے نے جتے نبیوں دے سلطان کھڑے ہو کے نماز پڑھتے رہے اوتھے حضرت بلال کھڑے ہو کے روندے نے حضرت بلال جدو اود پہاڑ تے کھڑے ہو کے نظر ماری گنبد خضرا نظر آیا جدو گنبد خضرا دا گنبد نظر آیا ہے حضرت بلال دیا ٹائیں نکل گیا میرے نبی دے غلاموں حضرت بلال دیا جدو ٹائیں نکلیا نے اود پہاڑ تو اترے علی علی مدینے والے چل پے جدو مدینے والے چلے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں بڑے بڑے حاجی ویکھے نے میں بڑے بڑے نمازی ویکھے نے جدو مدینے شہر اندر داخل ہوندے نے جدو مدینے شہر اندر داخل ہوندے نے قسم رب دی خاک نو ہاتھ لا کے گلیاں مدینے دیاں گلیاں دیاں دیواراں نو چومدے میں ویکھے نے مدینے پاک دی خاک نو چوم کے سینے نال لاندے میں ویکھے نے جدو مدینے وچوں چلدیاں مسجد نبوی وچ آندے نے بڑے بڑے سید ویکھے نے بڑے بڑے ولی ویکھے نے بڑے بڑے غوث ویکھے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو سرکار دے روزے کول آندے نے جدو سرکار دے روزے تے کول آندے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں بڑے بڑے سید ویکھے نے اپنی اکھاں نال میں جس وقت روزے تے کول آندے نا تے ساڈے رنگے پاپی ہون تے مدینے پاک جس وقت پہنچ جان تے گنبد خضرا دیاں جالیاں نظر آن نا اس بندہ اپنے اندر ٹا مار لیندا کہ میرے بخت کملی والے ہو میں جے گناہگار نو بلا لیا جائے اچھی کہو سبحان اللہ پھر بڑی ارزاں بندے کر دے ویکھے نے ٹائم مار دے ویکھے نے اپنے اپنے نصیباں تے مان کر دے ویکھے نے پھر کئی ایسے عاشق ویکھے نے کہ جڑے عرض کر دے نے سونے ہن پتہ نہیں کدو بلاوا آوے گا پتہ نہیں کدو آوے گا سونا ہی بڑا شہر ہے یار دنیا دی دولت ویچ کے ایک بار شہر مدینہ ویکھ لو قسم رب دی جنہ مدینہ شہر ویکھیا نا جنہ مدینہ شہر ویکھیا تے مکہ ویکھ لیا اینا علاقے چاہا صاحب او دا دل ہی نہیں لگدا آندے نے اساں ویکھے آقا دے گلیاں محلے اساں ویکھے آقا دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے راوان ملے ولی غوث بیٹھے نے راوان ملے ربوی دروداں دے تحفے پکلے کی شان پوچھنے مدینے شہر دی پیادہ شہر ہے بس بلے بلے پیادہ شہر ہے بس بلے بلے جدو حضرت بلال نے مدینے تو 2 کلومیٹر باہر بچے پہ کھیل دینے کون بچے نے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے بچے نے حضرت بلال نے جدو کیا کھیلنا چھوڑ دیتا ہے بول کے اندر بیلیا کھیل دے کیوں نہیں بچہ بول کے اندر یار کھیلنا کیے پیچھے نظر اٹھا کے دیکھو آہ ویکھو سونے نبی دا غلام بلال پیایا ہوتا ہے حضرت بلال پہ ہوتے
بچے نے کھیلنا چھوڑ دیتا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت بلال چوکڑی مار کے بیٹھ کے سارے بچے نو ملتے جاندے نے بوسا دیندے پے نے چومدے پے نے چہرے نو چومدے پے نے ایک بیٹا ہے حضرت ابو بکر صدیق دا نواسا ہے عبد الرحمن دا نام ہے انج کولو لگ کے نا آگاں گزر گیا جس وقت آگاں گزریا نا 2-3 میل ہو کے واپس آیا بچیاں پوچھیا بھی تو حضرت بلال نو کیوں نہ ملیا اسے کیا میں ملیا اس تو نہیں کہ تسا کیا کہ سرکار دا موزن آ رہا ہے میرے دل وچ خیال آیا ہے کہ جے موزن آ گیا تو پیچھے پیچھے کملی والے بھی آ رہے ہوں گے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں بچے مدینے دے اندر داخل ہوئے حضرت بلال ہوئے بلال جس وقت مدینے دیا گلیاں وچ داخل ہوئے نا دیواراں نو پکڑ پکڑ کے چل دے پہن جس وقت دیواراں نو پھڑ پھڑ کے چل دے پہن تو بچے درمیان وچ کھیل دے جا رہے نے اندے نے چاچو بلال تسی کیوں نہیں درمیان چل دے آپ نے فرمایا نہیں ایتھے میری سرکار دے قدم لگے نے جدو حضرت بلال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں مسجد نبی دے اندر داخل ہوئے اگے مسجد نبی دے اندر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام تشریف فرمانے جدو بلال دا چہرہ ویکھیا ارے ایک دیٹا نکل گئی مؤذن بلال واہ بلال تیری عظمت تو صدقے جاواں جدو قیامت دا دن ہوے گا بڑے بڑے مؤذن بیٹھے ہون گے بڑے بڑے مؤذن اذاناں دین والے ہون گے لیکن حضرت بلال دی اذان جڑی گردن مبارک ہے سب نال اونچی ہوے گی کوئی آکھے گا میں ملک منصب دی مسجد اذان دیندا رہا کوئی آندا میں آفت صاحب دی مسجد چلا اذان دیندا رہا کوئی آکھے گا میں قاری اشرف سیال صاحب دی مسجد اذان دیندا رہا جدو بلال دی واری آوے گی واہ بلال تیری عظمت تو صدقے جاواں پوچھیا جائے گا جڑا کالے رنگ والا ہے جدی گردن سب تو اونچی ہے کیڑی مسجد دا مؤذن ہے آواز آئے گی لوگو اے نبیاں دے سلطان دی مسجد نبوی دا مؤذن ہے اے او بلال نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں جدو مسجد نبی دے اندر داخل ہویا حضرت بلال داخل ہوئے میرے نبی دیاں غلاماں دیاں ٹائیں نکل گئیاں جدو وقت نماز دا اذان دا ہویا ہے مؤذن نو بول کے آندے نے اذان دا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خدا دور ہے آکھیا اذان دیتی جائے مؤذن پیچھے ہٹ کے کھڑا ہو گیا او سکیا او لوگو گل سن لو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں جتھے بلال ہوئے میری کی جرت ہے کہ میں اذان دیواں پیچھے ہٹ کے کھڑے ہو گئے حضرت بلال نو ہاتھ بن کے آکھیا بلال اذان دے وہ بلال چپ کر گئے آندے نے میں اذان نہیں دے سکتا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں حضرت بلال اذان تو انکار کر دیتا ہے جدو حضرت بلال نے انکار کیتا حضرت سلیمان فارسی کون سلیمان فارسی جدو نبیاں دے سلطان چل دے سن پیچھے گھٹنے مودے مار کے بیٹھ جاندے سن جڑی ریت میرے سرکار دے قدم لگ دے سن حضرت سلیمان اپنی داڑھی نال مٹا دے سن اس تو مٹا دے سن کسے کافر دے قدم میرے سرکار دے قدماں دے نشان تے نہ لگ کون حضرت سلیمان جڑا 4 واراں وکدیاں فارس چوں چلدا چلدا سرکار دی بارگاہ وچ آئے کون حضرت سلیمان جنوں نبیاں دے سلطان فرمایا میری اہل بیت جو ہیں حضرت سلیمان حضرت عمر فاروق دے سامنے ہاتھ بن کے کھڑے ہو گئے اندے نے پیر بھائیو انج بلال اذان نہیں دے گا چلو ایک کرے اس کر دی کدی بھی موڑ نہیں سکدا کیڑا کرے کیا سونے علی دے پترا حسن تے حسین نو لے کے آویے ہائے او جوڑی دے دروازے تے چلو انہاں دی گل موڑ نہیں سکدے حضرت ابو عمر فاروق اگے نے کہو سبحان اللہ ایتھے بڑیاں لڑائیاں حل ہو جانیاں نے حضرت عمر فاروق اگے نے پیچھے پیچھے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام نے جا کے دروازہ کھڑکایا اندروں شہزادیاں دی جوڑی امیر المومنین کدے فرمایا لوکاں واسطے امیر المومنین میں تہاڈا بھی غلام ہاں تہاڈے نانا دا بھی غلام ہاں ہائے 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 تہاڈا بھی غلام ہاں تہاڈے نانا دا بھی غلام ہے چل کے کون ہے لوکاں واسطے امیر المومنین ضرور ہاں لیکن تہاڈا بھی غلام ہاں تہاڈے نانا دا بھی غلام ہاں
ਚਾਚੂ ਜੀ ਹੁਕਮ ਕਰਦੇ ਉੱਥੇ ਆ ਕੇ ਫਰਮਾਇਆ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਹੁਕਮ ਹੈ ਉਮਰ ਤੁਹਾਨੂੰ ਹੁਕਮ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਕਰ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੀਆਂ ਕੰਧਿਆਂ ਤੇ ਬੈਠੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਜਿਹੜਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਲੇਟੇ ਉਮਰ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਇਤਨਾ ਅਦਬ ਉਮਰ ਕਰਦੇ ਸਨ ਚਾਚੂ ਜੀ ਦੱਸੋ ਆਖਿਆ ਬਿਲਾਲ ਆਇਆ ਤੇ ਅਜ਼ਾਨ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਪਿਆ ਤੇ ਚਲੋ ਸ਼ਹਜ਼ਾਦਿਓ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਉਸ ਮੋੜਨੀ ਨਹੀਂ ਅੱਜ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਜਿਵੇਂ ਸਰਕਾਰ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਬਿਲਾਲ ਪੜ੍ਹਦੇ ਸਨ ਤੇ ਸਾਹਮਣੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਸਨ ਅੱਜ ਬਿਲਾਲ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹੇਗਾ ਤੇ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਸਕੂਨ ਆ ਜਾਏਗਾ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹਸਨ ਹੁਸੈਨ ਜੋੜੀ ਅੱਗੇ ਲੱਗੀ ਤੇਰੇ ਮੇਰੇ ਪੀਰ ਦਾ ਪੁੱਤਰ ਆ ਜਾਏ ਨਾ ਚੌਕੀ ਸੁੱਕੇ ਕੀ ਆ ਜਾਏ ਤੇ ਅਸੀਂ ਸਾਰੇ ਪਿੱਛੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਟੁਰਨੇ ਆ ਕਿਉਂ ਜੀ ਉਹ ਬੱਚੇ ਧਿਆਨ ਕਰੋ ਅਸੀਂ ਪਿੱਛੇ ਚੱਲਨੇ ਆ ਪੀਰ ਸਾਹਿਬਾਂ ਦੇ ਬੇਟੇ ਆਏ ਨੇ ਸੈयद ਜ਼ਾਦੇ ਸਮਝ ਕੇ ਅਦਬ ਕਰਨੇ ਆ ਤੇ ਕਰਨਾ ਵੀ ਚਾਹੀਦਾ ਹੈ ਸੈयद ਸਰਦਾਰ ਹੁੰਦਾ ਯਾਰ ਇਹਨਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨੀ ਤੇ ਦਿਲੀ ਮੁਹੱਬਤ ਕਰਿਆ ਜੇ ਆ ਟੈਂਪਰੇਰੀ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਵਕਤੀ ਤੌਰ ਤੇ ਮੂੰਹ ਤੇ ਹੱਥ ਚੁੰਮੇ ਜਿਸ ਕੋਲ ਆਇਆ ਹੱਥ ਚੁੰਮੇ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਗਿਲਾ ਸ਼ੁਰੂ ਨਹੀਂ ਯਾਰ ਇੰਜ ਨਹੀਂ ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੀ ਆਲ ਹੈ ਦਿਲੋਂ ਪਿਆਰ ਕਰ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਨਾਲ ਦਿਲੋਂ ਪਿਆਰ ਕਰ ਲੈਂਦਾ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰ ਲੈਂਦਾ ਤੇਰਾ ਇੱਥੇ ਵੀ ਬੇੜਾ ਪਾਰ ਹੋ ਜਾਏਗਾ ਮਾਸ਼ਰ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਵੀ ਬੇੜਾ ਪਾਰ ਹੋ ਜਾਏ ਸਾਡੇ ਪੀਰ ਦਾ ਬੇਟਾ ਹੋਵੇ ਤੇ ਅਸੀਂ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਸਾਰੇ ਹੁੰਨੇ ਆ ਤੇ ਜਦੋਂ ਜੋੜੀ ਅਲੀ ਦੀ ਚੱਲੀ ਹੋਵੇ ਦੀ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਹਾਏ ਹਾਏ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਜ਼ਰੂਰ ਵੇਖਿਆ ਹੋਵੇਗਾ ਉੱਥੇ ਗਲੀਆਂ ਚ ਹੀ ਨੇ ਨਾ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਹੀ ਨੇ ਨਾ ਫਰਿਸ਼ਤੇ ਹੋਰਾਂ ਜ਼ਰੂਰ ਤੱਕਿਆ ਹੋਵੇਗਾ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੇ ਗੁਲਾਮ ਪਿੱਛੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਵਿੱਚ ਉੱਠ ਕੇ ਆ ਕੇ ਸੋਹਣੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਮੁਬਾਰਕ ਦੇ ਵਿੱਚ ਆਏ ਕਬਰੇ ਮੁਬਾਰਕ ਤੇ ਆ ਕੇ ਚਿਮਟ ਗਏ ਤੇ ਕਿਵੇਂ ਬਿਲਾਲ ਅਰਦਾਂ ਸੁਣਾਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਇਹ ਬਿਲਾਲ ਹੀ ਦਰਦ ਜਾਣਦਾ ਮਲਕ ਮਨਸਬ ਜਾਂ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਜਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਬਿਲਾਲ ਨੇ ਆਖਿਆ ਵੇਗਾ ਸਿਵਾ ਤੇਰੇ नहीं कोई सहारा या रसूल अल्लाह सिवा तेरे नहीं कोई सहारा या मेरे नाल मिलके या रसूल अल्लाह बोलना सिवा तेरे नहीं कोई सहारा या सिवा तेरे तेरे सिवा तेरे नहीं कोई सहारा या रसूल अल्लाह मैं तुम्हारा तुम्हारा या रसूल अल्लाह मेरे दुख बांटने वाला नहीं कोई जमाने में तुम्ही हो आखिरी मेरा सहारा या रसूल अल्लाह बिलाल ने अर्ज़ा की दिया सुनिया याद किते नौकर हाजिर हो गया है सुनिया हुक्म होवे नबियां दे सुल्तान दी कब्र मुबारक नू जफ्फी मार गए बिलाल यही बोल क्या कहेगा सदा वसदा रवे तेरा दीवारा या सदा वसदा वसदा सदा वसदा रवे तेरा
तुम्हारा या रसूल अल्लाह। उधर सोने दी जोड़ी चलिए, अगे अगे जोड़ी हसन ते हुसैन ने, पीछे हजरत उमर फारूक ने, मामले हल हो गए ने। पीछे पीछे हजरत सुलेमान फारसी ने, मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामा हजरत दलाल कब्रे अनवर दे नाल चिमटे ने। जदू हजरत हसन हुसैन जोड़ी ने वेखिया है, जल्दी दे नाल आके हजरत बिलाल नु सलाम बुलाया। हजरत बिलाल बैठे ने, मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामा। हजरत इमाम हसन ते हुसैन गोदी विच बैठ गए। हजरत बिलाल दी दाढ़ी नु बोसा देंदे ने, हजरत बिलाल कदी कदमां नु बोसा देंदे ने, कदी हत्थां नु बोसा देंदे ने। ए किन्हां नु बोसा देंदे ने? जिन्हां नु नबियां दे सुल्तान बोसे आप दिते ने। इन्हीं गल कीती ना हजरत इमाम हसन रजी अल्लाह तआला अन्हु। अब बंदे ना थोड़े जे रजी अल्लाह तआला अन्हु आखी ना तो परेशान हो जाते हैं। सलामुल्लाह अलैहि आख्या करो। मैं क्या तुसी बिल्कुल आखो भी जायज है, कह लवो, लेकिन रजी अल्लाह तआला अन्हु तो कुरान दे विच है। ਇਹਦੇ ਤੋਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਵੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਰੱਬ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਇਹੀ ਕਰਾਣਾ ਤੇ ਆਇਆ ਵੇ। ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਉਹ ਵੀ ਆਖਿਆ ਕਰੋ, ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਜਿਸ ਵਕਤ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਨਾ ਚਾਚੂ ਅੱਗੇ ਨਾਨਾ ਹਜ਼ੂਰ ਚਲੇ ਗਏ, ਫਿਰ 6 ਮਾਹ ਤੋਂ ਬਾਅਦ ਅੰਮਾ ਹਜ਼ੂਰ ਚਲੀਆਂ ਗਈਆਂ ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਨਹੀਂ ਆਏ। ਅੱਜ ਦਿਲ ਕਰਦਾ ਪਿਆ ਹੈ ਜਿਵੇਂ ਨਾਨਾ ਦੇ ਦੌਰ 'ਚ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹਦੇ ਸੋ ਨਾ, उंज अजान पढ़ के सुना दो। अदर बिलाल चुप कर गए। थोड़ी जी लम्हे गुजरे ने, हजरत इमाम हुसैन आते ने, हसन भाई इंज लगता जिवें चाचू अजान नहीं दो। उठ के शहजादे खड़े हुए ने, रब्बे काबा दी कसमें खड़े होने दी देरे बिलाल कदमां विच गिर गया। अर्ज कीती सुनियो, तुहाडी ते जबरील नहीं मोड़दा, नबियां दे सुल्तान कदी नहीं मोड़ी, ते मैं नौकर किवें मोड़ सकना? उठो अजान देने हैं। उची कह सुभान अल्लाह। इतनी गल की है ना, जेड़े मदीने दे बच्चे खड़े सन ना, मदीने दे बच्चे, उन्हें जिवें सुनिया कि हजरत बिलाल अजान देन लगे, उन्हें दौड़ा ला दी, उन्हें दौड़ा ला दी, अपने अपने घर दौड़ा ला दी। तेरे मेरे बच्चे क्रिकेट के ग्राउंड दौड़ा लाते हैं, कुत्तियां की लड़ाई हो उत्थे दौड़ा लाते हैं, वालीबाल का मैच हो उधर दौड़ा लाते हैं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के गुलामां दे बच्चों ने घर दौड़ा लाइयां ते पैगाम की देन लगे ने। आवाज़ दी जाती, अम्मा, किसी मां को आवाज़ दी, किसी भैन को दी, किसी चाची को दी, किसी ताई को आवाज़ दी, अम्मा। जेडे बिलाल ने ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुअज्जिन अजान देन लगे ने, ते ओ बेटियां सन, वो कुरान दियां हाफिज़ा सन ते कारियां कई सन, 5 वक्त दी नमाज पढ़ियां सन, AR बाई दी ड्रामे नहीं सन वेंदियां। साडियां घरां दे विच ते केबल ही सिर नहीं ना छड्डदियां पईयां, ते मुड़ां दे बरकत कोई नहीं। शादी होवे ते 6 महीने पहले घड़ा कुटना शुरू करने, घड़े त्रुट जांदे ने, परातां त्रुट जांदियां ने, फिर बाद विच औलाद होवे। मौलवी साहब दम करया जे मेरी औलाद ठीक नहीं, औलाद किवें ठीक होवे? कईयां दा शौक हुंदा कंजरियां लिया के नचाइयां जाण। एक मेरे तलक वाला ते उस 6 बच्चियां तो बाद उन्होंने रब पुत्र दिता है। अल्लाह मेरे वीर नूं ही पुत्र अता फरमाए जी। ये दुआ करया करो। उन्हां खुसरे लियादे उदों ना मैनू भी सद लिया, उन्हें आख्या मलिक साहब तुसीं दावत खाना है। जिस वक्त मैं आया ना ते अगे कारी साहब अगे बैठे सारे बन फब के बैठे, मैं क्या शर्म नहीं आई? मैनू भी सदी, भावें दावत वास्ते सदी ते इन्हां खबीसां नूं किते बुला लई। 6 साल बाद 6 बेटियां तो बाद रब पुत्र दिता तो की जी हूँ उत्ते दफ पका जाए, ढोलकियां बजाइया जान। यार कुछ खुदा दा खौफ किया जाए। नेक औलाद तां ही होंदी है जे तेरी महफल है ना मेहंदी दी ते महफल करा, कुरान पढ़ा, जिक्र करा, सरकार दा जिक्र करा, तो फिर गल बनेगी। ते जे तू कंजर ने जाने तो मुड़ पुत्रां ते चंगी उम्मीद रखनी आ, ये कदी सोची भी ना। ये दिल विचों कढ़ छड़ के मेरी औलाद नेक होवे दी। बुनियाद चंगी होवे मकान दी ते मकान तां खलोंदा, जे बुनियाद भैड़ी होवे ना, भैड़ी होवे ते फिर जिद दिल ही भजदा रहो भैड़ी रवे दी, दीवार टेढ़ी हो जाती है। तेनू पुत्र या शादी पुत्र दी या धी दी करना है ना, उस वक्त इतना खुदा दा खौफ करया कर
کم از کم رب دا ذکر کرایا کر سونے حبیب دا ذکر کرایا کر بعض اوقات بیٹیاں دی شادیاں کیتی جاندیاں نے بھائی امجد تے شادیاں کیتی جاندیاں قرآن دا قاری صاحب سایہ دے کے تے بیٹی نو الوداع کر دینے بھائی قرآن دا سایہ جڑا ہے وہ کر کے اس وقت جنہ صبح تو لے کے شام تک میک اپ کیتا ہے جنہ نماز ہی نہیں پڑھی قرآن انہاں نال پیار کرے گا بولو تے کے پوچھنیاں جب بلال آ گیا ہے تے سونے نبی کدو آنا ہے جب بلال آ گیا ہے سونے نبی کدو آنا ہے اکھاں وچوں آنسو جاری ہو گئے مسجد نبی دے اندر صفا بن گئیاں نے صفا دے وچ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام انج کر کے تشریف فرمان ہے حضرت بلال اگلی صف دے اندر جتے نبیوں دے سلطان دا منبر ہے سامنے منبر دے چلے گئے ایک پاسے حضرت امام حسن نے دوسرے پاسے امام حسین نے جوڑی نو لے کے جدو چلے گئے جا کے بیٹھے نے جدو اذان دا وقت ہویا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اذان دا ویلا ہویا ہے حضرت عمر فاروق نے آواز دیتی ہے اے او غلام نے جنہ سرکار پیچھے سب کچھ قربان کیتا ہے یہ نبیوں دے سلطان دی قدر پوچھنی ہے حضرت ابو بکر صدیق کو پوچھ لے جے نبیوں دے سلطان دا درد پوچھنی ہے حضرت عمر فاروق کو پوچھ لے جے سونے کملی والے دی قدر پوچھنی ہے حضرت عثمان غنی کو پوچھ لے جے سرکار دی قدر پوچھنی ہے تے سونے علی کو پوچھ لے یا حسن حسین کو پوچھ لے جے سونے کملی والے دا قدر پوچھنی ہے حضرت سلیمان فارسی تو پوچھ لے جے سونے نبی دا قدر پوچھنی ہے حضرت انس بن مالک تو پوچھ لے جنہ سب کچھ سرکار پیچھے قربان کیتا ہے ہن صفا بچ گئیاں نے آپ صاحب توجہ کرے آ جائے جدو صفا بچیاں نے حضرت عمر فاروق نے آواز دیتی ہے آندے نے بلال پچھو ویکھی آئے پیچھے مڑ کے ویکھی حضرت عمر فاروق آ نظرہ چکا کے آتے پیوان دے بلال سردار ہے اٹھ کے اذان تے سنا دے اج جرا اذان تے سنا سکے کی چوکی دے نوجوانوں جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نے ویکھیا ہوئے گا جدو ویکھیا ہوئے گا آواز سنی ہوئے گی غلاماں دیاں ٹائیں نکل گئیاں نے رب کعبہ دی قسم کئی ادھر صفا دے وچ بے ہوش ہو گئے کئی ادھر بے ہوش ہو گئے کیونکہ انہاں منظر ویکھیا سی اگے نبیاں دے سلطان دے سر پیچھے کھڑے ہو کے بلال اذان دے سر اج منبر خالی ہے بلال دا بھی امتحان ہے بلال اذان کیویں دے گا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلاماں دا بھی امتحان ہے کہ کیویں بلال دی اذان سنن دے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں میرے نبی دے غلام کئی بہوش ہو گئے جڑے آندے سن سنیا تیرے تو بغیر ایک لمحہ بھی نہیں گزردا نیکیاں بھی کوئی نہیں نیکیاں بھی کوئی نہیں نمازاں بھی کوئی نہیں سنیا بس تیری رحمت سایہ نال جنت جانا ہے کئی بھی غلام بیٹھے سن جڑے نبی نے غلام سن جنہ عرض کیتی سنیا مالکا جس سونے نبی دی زیارت واسطے اکھاں لیا سن او نبی ٹر گئے نے نبی نیا کر دے کئی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام صفا دے وچ بے ہوش ہو گئے تے بلال اٹھے رہے جدو اذان دیتی ہے کان تے ہاتھ رکھے آئے آنکھوں تے اذان سناوا اونچی کہو سبحان اللہ حضرت بلال نے کان تے ہاتھ رکھے آئے جدو سجے کھبے ویکھیا ادھر بھی غلام بے ہوش ہو گئے ادھر بھی بے ہوش ہو گئے اللہ اکبر اللہ اکبر اللہ أشهد أن لا إله إلا الله
اشہد ان لا اشہد ان محمد رسول سونے نبی دی زیارت نہیں ہوئی قسم پیدا کرنا لی دی حضرت بلال زمین تے گر گئے حضرت امام حسن اٹھے اذان مکمل کی تھی نماز پڑھی پڑھ کے میرے کریم آقا علیہ السلام دے غلام چلے جدو چلے غلامہ روکیاں بلال ایتھی رہ پاؤ آپ نے فرمایا نہیں میں رہ نہیں سکدا میں نے تسا اذان واسطے مجبور کرنا میں اذان دے نہیں سکدا تے آگیا ویدہ اچھیاں لمیاں ہوئے لال کھجورا تے پتری جنا دے ساوے اچھیاں لمیاں ہوئے لال کھجورا تے پتری جنا دے ساوے جس دم نلی پیار ساڈا تے او نظری نہ آوے سنج مسجیاں اوے گلیاں دیز تے ویلا کھاون آوے سنج مسجیاں اوے گلیاں دیز تے ویلا کھاون آوے غلام فریدہ اویت کی وسنا تے جتھے یار نظر نہ آوے او غلام فریدہ اویت کی وسنا تے جتھے یار نظر نہ آوے ادھر بلال چلے نے ملک شام دے اندر آگا میرے نبی نے فرمایا سی میرے غلاموں میرے بلال نال پیار کریا کرو میرے بلال دا مزار ملک شام اندر ہوئے گا جدو معاشر دے دن قبراں پھٹن گیا سب تو پہلے دنیا تو میں اٹھایا جاواں گا پھر میرا نال یار صدیق اکبر اٹھایا جائے گا پھر نال عمر فاروق اٹھائے جان گے میرے قدماں دے وچوں ہائے ہائے میرے قدماں دے وچوں میرا بلال اٹھایا جائے گا دفن جا کے ملک شام اندر ہوئے سرکار فرماندے نے غلاموں بلال میرے قدماں وچوں اٹھایا جائے گا او بلال جدوں وقت گزردا گیا ایک دن صبح دا ویلا اٹھیا بلال اٹھ گیا اندر کرما والی ہے میرے کپڑے جری جلدی نال پریس کر دے وہ میرے کپڑے تیار کر دے وہ غسل بلال نے کیتا ہے مسواک بلال نے کیتا ہے جب مسواک کر لی بلال سرما پا لیا تیل سر تے لا لیا کنگھی کر لی ہے کر والی پوچھ دی ہے بلال کتے چلے ہو مدینے تے تساں کیا سا نہیں جانا آکھیا کرما والی ہے بس دیر نہ کرے سی ہونے جان لگے بس خوش ہو جائے اتنی گل کی تھی کر والی بول کے آندی ہے بے بلال کیویں خوش ہو جاواں نکے نکے بچے نے جدا سر دا تاج ٹر جائے روندیاں وقت گزار دیئے
آکھیا پیچھے ہو جا میں تینوں دسنا جے نہیں پتہ لگا تے ممتاز قادری جدو ڈیالہ جیل دے اندر سی اجے کل دی گل ہے بابا خادم رضوی دس کے گیا ہے اجے کل دی گل ہے جدو اجے چند سیکنڈ باقی رہندے نے پھانسی دا بندہ سامنے ممتاز قادری بول کے اندر سپرڈنٹ صاحب جلدی نال پھانسی دا بندہ میرے گل وچ پاؤ اجے ٹائم باقی ہے ہو سکیا تیرا ٹائم باقی ہے سونے کملی والے لین واسطے آئے میرے کملی والے لین واسطے آئے جلدی کر پھر آخری گل کر لئیے تو خدا حافظ کبھی بڑے بڑے نبی شانہ والے ہیں بڑے بڑے اعلیٰ مقام والے ہیں لیکن میرے نبی جیسا کوئی بھی نہیں اونچی سبحان اللہ جے تھک گئے تو کہو سبحان اللہ جے نہیں تھکے تو پھر گھنٹہ اور لا لینے ہیں اونچی کہو سبحان اللہ پھر میں نے کہندے سب سے بالا ہو آلہ وہ بھی پڑھنا ہے تے یہ بھی پڑھنا ہے تے میرے نال مل کے بول کے تو انہوں اپنی ماں دی قسم ہے جیسا کہ اتنے تک کنجوسی کی تھی آکھیا نہیں سرکار دا ذکر کرتے ہیں کنجوسی نہیں کرنی محبت نال ہاتھ اٹھا کے میرے نال سب سے بالا ہو آلہ سب سے بالا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی خلق سے اولیاء خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی کرن بدیلی رسولوں کی ہوتی رہی کرن بدیلی رسولوں کی ہوتی رہی چاند بدیلی سے نکلا ہمارا نبی چاند بدیلی سے نکلا ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی کون دیتا ہے دینے کو اونچائیے کون دیتا ہے دینے کو اونچائیے دینے والا ہے سچا ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی جن کی ایک بوند کوثر سلسبیل جن کی ایک بوند کوثر سلسبیل ہے وہ رامن کا دریا ہمارا نبی ہے وہ رامن کا دریا ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ 15 تاریخ چک تیلی انشاءاللہ بعد نماز عشاء سیف واللہ راہ دے گھر وچ محفل پاک ہوئے گی اوتے اے فقیر بھی ہو سی دسیا تے نہیں تے مینوں پتہ ہے اوتے بھی اے فقیر ہو سی ضرور
تے سارے کوشش کریا جے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے اللہ اپنے حبیب دے صدقے میرے ویر نو سونا جا بیٹا عطا فرمائے تے حافظ صاحب نو مبارک ہوئے حافظ صاحب نو مبارک ہوئے تے جڑے جڑے بے اولاد بیٹھے نے اللہ ساریاں نو سونی صورت والے پتر عطا کرے رزق دی کمی ہے تے اللہ رزق عطا فرمائے کاروبار نہیں ملیا تے اللہ کاروبار عطا فرمائے تھک نہ جایا جے پھر آکے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں یا مصطفیٰ مل کے پڑھ لو میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں یا مصطفیٰ میں سو جاؤں سو جاؤں میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے سونیا دل دیو حضرت جدو دنیا تے جائیے نیکیاں پلے نہیں ہیں سونیا اتنے عمال اچھے نہیں ہیں اتنیاں نیکیاں نہیں ہیں کملی والے کرم کرتے ہوئے جے جدو اس فقیر دا جنازہ اٹھے جتنے ذوق تے شوق نال سنتے نے عرق دی اثرت کملی والے آ جائے جے گناہگار دا کم بن جائے گا سنیا تیری رحمت ہو گئی اساں گناہگارا دا کم بن جائے گا اے نہ کوئی اکیلا وارث دنیا تو ڈر گئے نے اسی تیرا ذکر کرنے پھر ایو عرض پکڑنے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے سنیا اپنے حبیب دے صدقے مالکا اس محفل کو اپنی بارگاہ اندر قبول فرما لے اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار الہ العالمین اپنے حبیب دے صدقے اس محفل کو اپنی بارگاہ دے اندر قبول فرما مالک دنیا دا دکھلاوا نہ بنائی اپنے حبیب دے صدقے قبول فرما میرے مالک بزرگ بھی نے علماء بھی بیٹھے نے بزرگ تشریف لائے نوجوان کڑیل نوجوان تشریف لائے اللہ انہاں دی جوانیاں برکت پیدا فرما اللہ اپنے حبیب دے صدقے حافظ صاحب بڑا سونا ساؤنڈ چلایا اللہ اپنے حبیب دے صدقے انہاں دے کاروبار وچ برکت پیدا فرما اللہ سانو آخرت دی فکر عطا فرما اللہ ساڈے تو حساب نہ لئی اسی بڑے گناہگار ہاں بڑے سیاکار ہاں مالک سونا نیکیاں تھوڑیاں نے گناہ زیادہ نے بس مالک اپنے حبیب دے صدقے اپنی رحمت نازل فرما اپنے حبیب دے صدقے مدینے دی حاضری نصیب فرما جتنے آسان لے کے بیٹھے نے کو امیر ہے تا غریب ہے تا مالک سونا اپنے حبیب دے شہر دی زیارت نصیب فرما میرے مالک اپنے حبیب دے شہر دی زیارت نصیب فرما مالک اپنے حبیب دے صدقے ساڈی اس محفل اپنی بارگاہ دے اندر قبول فرما میرے ملک پاکستان دی حفاظت فرما
میرے ملک پاکستان دی حفاظت فرما جڑے میرے ملک پاکستان دے نوجوان بارڈراں تے پارا دے رہے ہیں اللہ انہاں دے گھراں دی حفاظت فرما جنہاں دا والدین بیمار ہے اللہ اپنے حبیب دے صدقے انہاں نے شفا کاملہ عطا فرما میرے بھائی امجد دی والدہ محترمہ چلی گئی اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما جنہاں دا والدین دنیا تو چلا گیا اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما اللہ ساڈے ویر چلے گئے کئی دوست چلے گئے بھائی چلے گئے کریم آقا دی امت دے جتنے مسلمان چلے گئے نے سب دی مغفرت فرما سب تے کرم نازل فرما مالک اسی گناہگاراں ماں نہیں کر دے مالک تو جبار قہار ہے مالک اسی حساب دین جو کہ نہیں مالک اسی حساب نہیں دے سکتے مالک بغیر حساب تو اپنی رحمت نازل فرما مالک قبر دے وچ آسانی عطا فرمائی مالک قبر دے عذاب تو محفوظ فرما مالک جتنے ساتھی آئے جتنے دوست آئے جتنے علماء تشریف فرمائے مالک اپنے حبیب دے صدقے ساڈا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما اپنے حبیب دے صدقے کو بیمار شفا کاملہ عطا فرما میری ماواں پینا سن رہی ہیں اللہ جنہاں دیاں گوداں خالی ہیں انہاں نوں پتر عطا فرما اللہ جڑے بے روزگار انہاں نوں روزگار عطا فرما جنہاں نوجواناں دی شادی نہیں ہو رہی ماواں بیٹیاں دی شادیاں نہیں ہو رہی رشتیاں تو پریشان ہیں اللہ انہاں دے بہتر اسباب پیدا فرما مالک اپنے حبیب دے صدقے ساڈی اس حاضری نوں قبول فرما مالک اس بارگاہ اپنی بارگاہ دے اندر قبول فرما مالک اسی گناہگار ہاں تو مالک ہے تو خالق ہے اپنی رحمت دے صدقے معاف فرما مالک میں مسکین جے بندے تو بول دیں اگر کوئی غلطی ہوگی اپنی رحمت دے صدقے معاف فرما نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دا سمجھ کے معاف کر دے ول سک گئی آس امید والی می رحمتہ دا پا ہری کر دے بس میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے وصلی اللہ تعالی علی خیر خلقہ